اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی ابیہ فی ہذہ الساعات وفی کل ساعۃ ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیل و عینا حتی تسکنہ ارضک طوعا و تمتعہ فیہ طویلا یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نادے علی مظہر العجائب والغرائب تجدون لک فی النوائب کل ہم و غم سینجلی بے علی ادرکنی۔ مالک اللہ کلیل عبادت اپنے دربار اچ قبول فرما، اپنی عزت و جلال دے صدقے بانیان دی توفیقات اچ اضافہ فرما، پریشان مومنین دیاں پریشانیاں دور فرما، بے اولاداں نو زندگی والے پتر عطا فرما، میرے ذمے مومنین دیاں دعاواں نو مالک شرف قبولیت عطا فرما۔ نازک دور مالک ہر مومن نو امام زمان علیہ السلام دے دسترخوان چوں وسیع رزق عطا فرما۔ مالک ایسا رزق دے جدے چ پاک بطول دے پتران دا حصہ ہو۔ قائم آل محمد سرکار دا جل ظہور فرما، سانو ساریاں نو قدم بوسی دی توفیق عطا فرما۔ دعاواں دی قبولیت واسطے صلوات سارے شبان پڑھ۔ ماشاءاللہ جی، کافی صاحبان ہو، بیٹھے ڈھیر ہو، سارے درود نہیں پڑھے، عبادت کرو، صلوات سارے صاحبان پڑھو۔ نعرہ تکبیر۔ ماشاءاللہ عبادت اللہ دا نام چاہنا، ایک ویری عبادت سارے کرو، سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ کوشش کرو سارے بولو کل ایمان نعرہ حیدری، حسینیت، یزیدیت، پاک مخدومہ دے دشمن تے لعنت، پاک موسیٰ کاظم علیہ السلام دے قاتلان تے لعنت۔ صلوات سارے صحبان بآواز بلند پڑھو۔ حکم دی تعمیل میں حاضر خدمت ہاں، توڑیاں زیارتاں دا شرف حاصل ہویا۔ ماحول توڑے سامنے پڑھن والے احباب بہت زیادہ، شام تک آزاداری امام حسین علیہ السلام مسائب دیئے میں 4:17 جناب تک پہنچانی، فضائل دا ٹائم ہی نہیں۔ جے تسی تکلیف کرو مجلس دے ماحول نو تھوڑا خوبصورت بناؤ تے میں سلام کراں گا، تھوڑا قدم قدم اگے آ جاؤ، مہربانی کریا۔ میرے بعد شہباز ذاکر باویرہ توڑے واسطے بلائے، تھوڑا جا درود پڑھ دے قدم قدم اگے آؤ۔ اور یہ پکی گل ہے، جڑا بندہ امام حسین دی آزاداری نو سونا بناتا ہے، امام حسین وہ دے گھر سونے بنا دینا، یہ پکی گل۔ مہربانی جی مہربانی، صلوات سارے صحبان پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمدللہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، علی ولی دی عظمت صلوات۔ وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا۔ بآواز بلند صلوات۔ آدرات 28
دی ہائی ہائے کرن والے نے گھر بسے دو وین کراں مومنین دی عبادت واسطے آدرات 28 رجب دی آہی ایو فیصلہ علماء دا ہان ستے ہوئے لوگ ہائے مدینے دے جداں ٹرے چن زہرا تواڈی نسل آباد ہو ہان ستے ہوئے لوگ مدینے دے جداں ٹرے پیو سغرا دا تے سارے رستے عباس برا کو گیا پیو اکبر دادا میں نو نہیں بھولنا انج ٹر دے اٹھ تو لے ونجنا دی سغرا تواڈی نوکر نسل دا نوکر میں نوکراں سارے رستے عباس برا کو گیا پیو اکبر دادا میں کو نہیں بھولنا انج ٹر دے اٹھ تو لے ونجنا دی سغرا سونی نوکری ہو گئی ہے میرے حصے دی ہنج آ گئی ہے ایک وین میں کرن لگا اللہ درجات بلند کرے سائیں منظور شیخ پورے عالم او تیاری امام حسین علیہ السلام میں چک وین کر دیوں او فرمے دیوں دے آئین تنظیم حسن دے قاتلان دی جے تریجی سطر تینو سمجھ آگی نہ آگے پڑھن دی لوڑی نہیں پڑھن تنظیم حسن دے قاتلان دی جڈا شام دے ملک تے چھا گئی ہویا کیے اسلام نواز قبیلے تو چھوٹ وطن دیا بو ہوا گئی تے ماں دی قبر تو آئے اٹھ دے ایو آدھی آن دی ماں گئی رو رو کے پیا دی اماں تینوں ہک موڑ دا حال سنے ساجے شام چو جیندی توڑیاں نسل آباد میں صدقے جب ہوگی نوکری میں نوکر ہاں اللہ مالک بانیاں دی محنت قبول کرے روندیاں کھانا آج پنجی دا دن نے دعا منگو پیر فضل شاہ دوں مالک پترہ نال آباد رکھے انہوں مالک سے تو سلامتی دے لمحہ نہیں کرنا میں بالکل قریب ہاں جیڑی 70 جناب تک پہنچا پنجی رجب دے مہینے اور ازادار سارے ہی جان دیں مسلمان دا ہاتھ جدوں بھی پہ ہے نقصان علی دیاں دا کیتا جدوں بھی ہاتھ پہ ہے پنجی رجب دے حوالے نال رجب ترے نقصان ایک 15 رجب 18 بھراواں دی بے وارس بہن نو دنیا تو ٹوریا نے دوجا پنجی رجب ٹیر ساریاں پتران دا پیو مویا تے زندان اچ اور جڑا تریجا نقصان کیتا نے میرا خیال ہے ہائے تو سونی کیتی ہے 70 تے ہر کسی دی آئے ہو جائے گی بابا جی جڑا تریجا نقصان ہویا ہے 28 رجب آدھ رات تے لے رسول دے پتر نو رسول دیاں کمیاں آکھے وطن چھڑ کے ٹر جا کمیاں آکھے بسم اللہ وطن چھڑ کے ٹر دربار ولید چولن تے فرمائے غازی تو نال آئیں میں مغربین دی نماز مدینے نہیں پڑھنا تیاری کر فرست تیار کر جن نال جا 2 گلہ نے تے 2 ہی وین نے ممبر میں پائی جانو تے ملک عباس کاغذ قلم دعات لے کے کول آئیں امام کرسی تے بیٹھیں ام البنین دا چند مٹی تے بیٹھیں
حسب عادت عباس نے لکھا ہے بسم اللہ الرحمن الرحیم، تلے لکھا ہے نصر من اللہ۔ کرسی تو امام ڈٹھا ہے تو فرمایا عباس کے لکھے مولا نصر من اللہ؟ فرمایا اوتھے لکھیا جاندہ ہے جتھے ہر کسے نو فتح دی یقین ہو۔ علی دا پتر ہاتھ بند کیا دے تے تسی کتھے چلے ہو؟ فرمایا یہ کٹ تے لکھ انا للہ آئے تیری نسل آباد ہوئے، ہائے کرن والے دے کر بس۔ ہاتھ بند کیا دے تے تسی بھی جان دیو انا للہ اوتھے لکھیا جاندہ ہے جتھے یقین ہوئے کسے نہیں بچنا۔ بھراد سر تے ہاتھ رکھ کے فرمانے تو جاننا ہے جتھے میں چلنا نہ میں مارن نہیں چلنا، میں مریمن چلنا۔ اور عباس تو جاننا ہے جیڑے مارن جاندے نو زینب جیاں بہنا جنگلاں چ نہیں لے جاندے۔ تو اڈی نسل آباد پہلے میرے نال لکھ، میرے براواں دے میرے پتراں بنیا بتیجیاں دے گھنٹے دا مضمون میں مکائی کھلوتا۔ عباس سرکار لکھے فرمایا غازی انہاں دے نوکراں دے نام لکھ، غازی مولا لکھے فرمایا غازی ساریاں دے نام لکھی گن، مالک لکھی گن۔ یہ کاغذ عباس دے ہتھ وچ، یہ پینسلے مرداں ساریاں دے نام لکھ کے مٹی تے بہ کے عباس انج امام حسین دو ڈٹھا ہے۔ عباس دو دیکھ کے پوچھا عباس خیر مولا مرداں دے نام لکھ لین؟ کہندا لکھاں۔ انج عباس ویکھیا تے حسین دیاں اکھاں وسیاں، قدمہ تے ہاتھ رکھ کے آدھے نوکر دے سامنے رونے کیوں رونے ہو؟ فرمایا میں تینوں دسنا ہے تو رومنا ہے۔ مولا فرمایا کہ اینج عباس دے پاس سے دیکھ کے فرمایا ایتھے لکھ زینب بنت علی اسیرہ شام، میریاں بہناں دے نام لکھ کلثوم بنت علی اسیرہ شام۔ اینج کاغذ جھڑ گئے، قدمہ تے ہاتھ رکھ کے آدھا دعا مانگ جدہ اینا قید ہونے میں زندہ نہ ہوا۔ پردے داراں دے نام لکھی گئے۔ فرمایا عباس اپنی بہن دا نام لکھ، ہاتھ بند کیا دے اپنیاں دا بھی لکھا ہے، میرا بھی مہربانی کر دوں دے نام کٹ چھوڑ، میری بہن جانے شام دے بازار جانے دربار۔ فرمایا نہیں جو میں جاننا تو ساری فرست مکمل کرائی، دستخط فرمایا مور امامت لائی۔ فرمایا عباس دستخط ہو گئے لے جا فرست جی میں ترتیب وار نام لکھے ہوئے بالوں گلی چو مامل بہاؤ، اور نال میں تیری منت کردہ غیور بندے حسین نو روندہ ہے غیورہ نالی گلے۔ فرمایا نال میں تیری منت کردہ ایک مامل اندر لے جائیں میری بہن دا پہلا سفر ہے، تیری نسل آباد ہو۔ میں صدقے ہاتھ بند کیا تھا مولا سارے دے نام لکھی گئے، سغرہ تو اڈی کچھ نہیں لگ دی۔ فرمایا میری دھیئے او دا ازل دا وعدہ ہے وہ چھوڑے دی ملک ہے۔ مولا تُسا فرمائے اس نال نہیں ونجنا، میں ہونے گزرے ہوں دے کولو چھوٹی جی گھڑی سامان دی تیار کر کے سہلیاں نو مل دی پئی ہے، پیا دی مائیاں اللہ دے حوالے میں بیراواں نال سفرہ تے پی بہن۔ کسے نو آدھی جدہ واپس آساں تیرے واسطے یمنی دور لے آس، کسے نو آدھی چادرہ لے۔ فرمایا جلدی کر، منع کرو تیاری نہ کرو اس نال نہیں۔ ہتھ بند کیا دیں تیرے بال کھڈاون آلا میں روامن آلا نہیں آئے۔ فرمایا تو مناسب نہیں سمجھدا اکبر نو ساتھ کول آئے نالی بابا حکم فرمایا جا بہن نو منع کر۔ قدمہ تے ہاتھ رکھ کیا دے بابا منع تے میں کردہ میں نو ایک گل دا جواب دیو دوڑیاں کتنیاں بہنان آئے۔ فرمایا ترے ترو کیا دے میریاں سید آدھے ہک، ہاتھ بان کیا دے تیریاں ترے بہنان تے تریوے نال پہیاں جانیاں، میری ایکو بہنے تے وہ بھی وطن تے چھوڑی بہن ہو بابا ایڈی وڈی حویلی میری بہن رو رو کے مر جانا ہے۔ فرمایا نہیں جلدی جا۔ سغرا دے کول اکبر آئے، دورو اکبر نو آندہ ڈٹ چھوڑ دانا میں بالکل وین دے قریب، دورو آندہ ڈٹھا اکبر تلیاں ٹیک اٹھی، سہلیاں نو آدھی اللہ دے حوالے میرا ویر میں نو گھنن آیا، حد دراز کر کے آدھی گھنن نہیں میں روکن آیا، آئے میں صدقے جاواں گش کھا ڈٹھی آئے ہو میری قسمت، تلیاں ملیاں ہوش آیا برکا پایا نانے دی زری دروازہ بند کیتا ہے زری نو گل آئے ایک گل کیتی ہے رو کے پیا دی نانا دسن آئیاں مجاور ٹرے ویندے دی میں نو نال نہیں گھن ویندے میری سفارش کرے ہاں میں لگ جاواں ادو جناب شبیر دے حکم تے سرکار عباس ہے دستک دیتی ڈٹھا دروازہ بند دستک دیتی فرمایا ظاہر نکل جا تو انہوں پتہ نہیں میریاں مرشدزادی آخرہ سلام واسطے آواں جواب نہیں آیا دوجی ویری بات فرمایا تریجی ویری عباس آدھن میں آپ نہیں بول دا میری تلوار بول دی
اس ویلے اندروں ہولے ہولے آواز آئی ہے جے کر تو عباس ہے نا تے میں بھی سغرا ہاں تو علی دا پتر ہے میں حسین دی دھیاں تیرا کمہ میرے فرشتے چنا نہیں بھی لکھیا ہن روزے دی مجاور میں ہاں میری مرضی کسے نو آمن دیواں نہیں تنا جناب شبیر آئے فرمائے غازی پہلی منزل تے رو پہ ہیں مولا اندرو تیری دھیے دروازہ نہیں کھلے فرمایا وہ میری پیاری دھیے میری ماں دی شکل والی دھیے آ میں ویداں سغرا دروازہ کی میں نہیں کھول دے بیٹھے ہو چوٹیاں دیاں لے سردار دروازے تیات رکھیا فرمایا سغرا دروازہ کھول لازے دا مہمان بابا ملن آئے سغرا نے لازے دے مہمان دا نام سنے چھوڑن لگا میں ممبر میرے پاس سے ویکھے ہے جڑے علی اکبر دے ماتمی ہو لازے دے مہمان دا نام سنے جلدی نال دروازہ کھولے آس امام بھائی ودائین فرمایا سغرا بی بی آدھی جی او غازی دا ویر امام فرمایا سغرا بی بی آدھی جیو اکبر تے سجاد بابا امام فرمایا سغرا بی بی کلام دا روح تبدیل کیتا ہے رو کی آدھی جیو سکینہ دا بابا امام فرمایا سغرا میں ہر کہیں دا لگ دا تیرا کچھ نہ لگ دا آدھی بابا لگ دیا وانی جنہوں نال گدی ویلے میں بیمارا لگیاں حویلیاں میں نو کلی نو چھوڑی ہوئے دے ہو بابا تُسا ٹور وجڑا ہے میں مر وجڑا ہے ملت کر دیا جڑا وطن تے آو چار سجڑ میری قبر تلاوے فرمایا کیڑا کیڑا لاوی آدھی ہے بابا پہلا میرا چاچا باس فرمایا دوجا کون لاوی آدھی ہے بابا دوجی میری مار ربا بھی لاوے تریجا کون لاوی آدھی ہے بابا تریجا اکبر لاوے فرمایا چوتھا کون لاوی چوتھے دیواری بولی نہیں برکا چاہو کے ٹر پئی ہے جڑا یارہ قدمہ تے گئی ہے امام فرمایا سغرا دسی جا چوتھا کون لاوی اس ویلے بائی ودا کیا دیئے بابا چوتھا تو بھی لاوے سیدہ دے اپنی سنوائی میری سن لے میں وعدہ کردہ اور کوئی آوی یا لاوی میں جی